میرا نازل ہے جس رات لوگوں اس رات دی کیا بات لوگوں ہے وقت ہزار مہینے تو ہے وقت ہزار مہینے تو نال مہینہ سونا رمضان دے سبحان اللہ تورات زبور انجیل بھی ہے پر وکرا شان قرآن دائے پر وکرا شان قرآن دائے او جڑ سینے سنو لاگنے ننے حافظ ماشاءاللہ تبارک اللہ او جڑ سینے سنو لاگنے جڑ سینے سنو لاگنے سو رب دی جھنکت چھاگنے کوئی شان بلند انہا لوگاں دی کوئی شان بلند انہا لوگاں دی اچھا مرتبہ کاری قرآن دے تورات زبور انجیل بھی ہے پر وکرا شان قرآن دے او دس روزے تے قرآن دی گل دس دئیے اور روزے رکھے دے نا قرآن پڑھیا دے نا دس روزے تے قرآن دی گل دس روزے تے قرآن دی گل اے کرن گے یار سفارش کر کرم تے مولا بخشے گا کر کرم تے مولا بخشے گا اچھا مرتبہ پڑھن قرآن دے تورات زبور انجیل بھی ہے پر وکرا شان قرآن دے یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات اللہ فرماندے نے فرمایا انہاں دے لوگ اللہ پاک نے انہاں لوگاں دے درجیاں نوں بلند فرمایا انہاں دی عظمتاں نوں بلند فرمایا فرمایا جڑے علم والے قرآن والے نے جڑے علم والے قرآن والے نے اے مسلمانوں کیڑے قرآن دی گلاں پہ کرنے آ پوچھئے نا رب دے قرآن کو اے قرآن تیرا تعارف کی ہے اللہ پاک دا قرآن دا رب بیان کر رہا ہے ویکھنا رب العالمین دی ذات دی واری آئی ہے اللہ فرماندے نے الحمدللہ رب العالمین قرآن جا رب دے قرآن دا ذات ہی بڑا سونا الحمدللہ رب العالمین جنہوں رب دیوانی آئی فرمایا رب رب العالمین رب دے کر دیوانی آئی اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اور لوگوں رب دا کر ہدی للعالمین ہدایت دا سرچشمہ ہے ہدایت دا منبع رب تعالیٰ دا گھر ہے اللہ پاک دا گھر ہدی للعالمین ہے اور جنہوں میرے کریم مرشد اعظم دی آواریاں آئیاں فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین فرمایا میرا سونا مصطفیٰ رحمۃ للعالمین ہے اور جدوں رب دے قرآن دی آواریاں آئیاں رب فرماندے نے ان هو الا ذکر للعالمین اور لوگوں قرآن ذکر للعالمین جہان والے آواز سے رب نے ذکر بنایا آج زبان زبان پہ ذکر جانی ہے ہم چھوٹے بڑے دی زبان پہ جانی ہے ہم مرد و عورت دی زبان پہ جانی ہے اے مسلمانوں رمضان دا مہینہ قرآن والا راج راج کے مسلمانوں نے قرآن پڑھیا راج راج کے قرآن دیا تلاوتاں کیتیاں میں ایتھے دعا کراں تسی آمین کہنا اللہ سارا قرآن پڑھنا قبول فرما اللہ سارے روزے رکھنے قبول فرما لے اللہ ساری افطاریاں قبول فرما لے اللہ سارے بیانات سننے سنانے قبول فرما لے آگے
به الروح الامین سارے فرشتیاں دا سردار جبریل کے آنے والا علی قلبک لتکون من المنذرین سونے تواڈے قلب پاک تے نازل فرمایا تاکہ تسی لوگاں نوں ڈراؤ رب دی جہنم تو ڈراؤ عذاب قبر تو ڈراؤ قیامت دیاں ہوراں دیاں سختیاں تو ڈراؤ فرمایا بلسان عربی مبین کائنات دے لوگوں اس قرآن دی زبان عربی زبان اندر قرآن آ گیا فرمایا عربی زبان اندر قرآن آ گیا اور مسلمانوں قرآن بڑی عظمتاں والا قرآن بڑی شاناں والا تے جڑا قرآن نوں پڑھدا ہے او بھی بولو عظمت والا شان والا مقام والا کتنے لکھیا یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات اللہ فرماندے نے تواڈے وچوں جنوں اسی قرآن دیاں دولتاں دے دتیاں دین دیاں دولتاں دے دتیاں فرمایا اسی انہاں دے درجات نوں بلند کر دتا اللہ پاک نے انہاں دے منصب نوں بلند فرما دتا اللہ پاک نے انہاں دے مرتبیاں نوں بلند فرما دیتا صحیح بخاری دا حدیث پاک ہے خیرکم من تعلم القرآن وعلمہ میرے کریم نبی مرشد اعظم علیہ السلام نے فرمایا اے کائنات دے لوگوں تواڈے وچوں سب نالوں زیادہ عظمت والا سب نالوں زیادہ مقام والا فرمایا تواڈا وزیر اعظم نہیں جے ہو سکدا تواڈا صدر نہیں جے ہو سکدا اور تواڈے ایم ناظم کونسلر نہیں جے ہو سکدے اور دنیا دے بڑے بڑے منصباں والے بڑے بڑے عہدیاں والے خدا دی قسم ایک حافظ قرآن دے پیراں دے نال لگی مٹی دے ذرے دا بھی مقابلہ نہیں جے کر سکدے رب نے قرآن دی دولت دتی ہے اور کڈے نصیب والے نے جنہاں نوں رب نے قرآن دی دولت دتی ہے دعا کرو اللہ سارے بچیاں نوں قرآن دا عالم بنا اللہ قرآن دا حافظ بنا دے اللہ قرآن دا قاری بنا دے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا تواڈے جو سب نالوں بہتر بندہ ہوے جڑا قرآن پڑھدا ہے قرآن پڑھاندا ہے اے مسلمانوں اج لوگ گندی نگاہ نال ویکھدے نے اج جناب حقیر نگاہ نال ویکھدے نے اے مسیتاں والے او جاؤ بے قوت چاہ دو عام بندہ ہوئے دی شان بڑی ہے سینے وچ قرآن جا آ جاوے تے وہ حقیر ہو جاندا ہے کہ نہیں اے مسلمان دی سوچ ایک مسلمان دی سوچ ہے اور جویں قرآن آتا ہے ان قرآن والا بھی بولو آتا ہے کتنے لکھے آؤں ذرا غور کرتے جایا ہے سنن نبی تو اندر حدیث پاک ہے جامع ترمذی اندر حدیث پاک ہے فرمایا ان الملائکۃ لتضع اجنحتہا لذل طالب العلم میرے کریم نبی نے فرما دیتا آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا قرآن پڑھن واسطے گھروں نکلدا ہے اے مسلمانوں دے گھروں نکلیا نیت لے کے نکلیا ہے میں رب دا قرآن سکھ کے ہونا ہے میں حافظ قرآن بن کے ہونا ہے میں قاری قرآن بن کے ہونا ہے میں دین دا عالم بن کے ہونا ہے قرآن دا عالم بن کے ہونا ہے میرے کریم نبی فرماندے نے اجے نے سکھیا کوئی نیت لے کے نکلیا ہے فرمایا رب دے نورانی فرشتے دے پیراں تھلے نورانی پر بچھا دیندے سبحان اللہ دسو کوئی ایڈا پروٹوکول کسی نے دنیا تے ہو تو ہے دنیا تے دا لوگ پروٹوکول دے بھوکے اور ہوندے نا لوگ پھٹ سٹدے نے کلین وچھوندے نے ویلکم کردے نے اگے پیچھے گڈیاں گارڈ کے وہ بڑا پروٹوکول اور یہ سمجھدے نے کہ بڑا پروٹوکول فلاں بندہ آیا بھائی ادھر آئیاں گڈیاں آئیاں خدا کی قسم ہے ساری دنیا تے خزانے خرچ کر دے جڑا پروٹوکول رب نے ایک حافظ قرآن نو دیتا ہے ایک دین دے طالب علم نو دیتا ہے ایک قاری قرآن نو دیتا ہے کوئی بندہ اس پروٹوکول نو پہنچ سکتا نہیں میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام